انت مع من احببتا دنیا دے اندر جدے نہ پیار ہوئے گا قیامت رو بندہ او دے نال ہوئے گا جدے نہ اس واسطے دیندار لوکاں نہ پیار کریا کرو مراسیاں نہ پیار نہ کریا کرو خسریاں نہ پیار نہ کریا کرو پنڈا نہ پیار نہ کریا حافظ شمول صاحب او دیندار لوکاں نہ پیار کریا کرو حضرت انس آندے نے جدوں میں حدیث سنی تے میں بڑا ہی اپنے آپ تے راضی ہویا کیوں فَأَنَا أُحِبُّ النَّبِيَّ صلی اللہ علیہ وسلم وَأَبَا بَكْرٍ وَعُمَرَ وَأَرْجُو أَنْ أَكُونَ مَعَهُمْ بِحُبِّي إِيَّاهُمْ وَإِن لَّمْ أَعْمَلْ بِمِثْلِ أَعْمَالِهِمْ حضرت انس آندے نے میں شکر کیتا اللہ مینوں سب تو زیادہ پیار نبی دے نال نبی تو بعد مینوں سب تو زیادہ پیار ابو بکر و عمر دے نال